بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة
ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اکثروا ذکر حازم اللذات الموت. صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں. کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں. ہر شے پر ہے رحمت تیری پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ پر کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے رحمت، بخشش، دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں چند آیات کریمہ تو صاحباب دے سامنے تلاوت کیتیاں نے. ان آیات دے اندر اللہ رب العالمین نے انسان دی موت دا ذکر فرمایا. کل نفس ذائقۃ الموت کہ ہر ذی روح چیز نے موت کا ذائقہ چکھنا ہے. اور انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر موت اور موت تو بعد انسان جڑیاں خواہشات کرے گا انہاں دے اندروں چند خواہشات دا ذکر کریں گے. دعا ہے اللہ رب العالمین
مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائیں اور میرے سمیت سانو سب نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائیں۔ حضرات ذی وقار، جو اس کائنات تے پیدا کیتا گیا یہ بات حق اور سچ ہے کہ اس سے موت آنی ہے۔ جتنی اللہ پاک نے اس نو مہلت عطا فرمائیے، اپنی مہلت اپنے وقت نو گزار کے اس کائنات کو اس نے اللہ دے نال ملاقات کرنی ہے، کیونکہ اللہ رب العالمین نے قرآن پاک دی سورۃ المنافقون آیت نمبر 11 اس سورت دی آخری آیت دے اندر اللہ رب العالمین نے ذکر فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اللہ فرما دینے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ، ہرگز کسے انسان دی مہلت نو مؤخر نہیں کیتا جائے گا، نفساً اذا جاء اجلها، جس وقت اس دی موت دا وقت آ جائے گا، کسے نفس دی موت دا وقت اللہ پاک نے انسان دی پیدائش تو پہلے مقرر فرما دیتا۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دینے جدوں بچہ ماں دے پیٹ دے اندر 4 ماہ دا ہو جاندا ہے، آسمانہ تو ایک فرشتہ آندا ہے، اس ماں دے قریب کھڑا ہو جاندا ہے اور اللہ دے کولوں سوال کردا ہے، اے اللہ اس ماں دے پیٹ دے اندر جڑا بچہ ہے، اے اللہ اس دی زندگی کتنی لکھ دیتی جائے۔ ہلے اللہ پاک نے اس جسم دے اندر روح نہیں پھونکی، لیکن اس تو قبل ہی 4 ماہ 10 دن دی عمر دے اندر بچے دے جسم دے اندر روح پھونکی جاندی ہے، لیکن اس جسم دے اندر روح پھونکن تو 10 دن قبل اللہ پاک بندے دی موت کا فیصلہ فرما دیندے نے، اور میرے محبوب پیغمبر فرمان دینے اللہ پاک جو فیصلہ فرمان دینے یہ فرشتہ لکھ دیندہ ہے کہ اس دی موت دا وقت کتنا ہے۔ اور سورۃ الفرقان دی آخری آیات دی اندر اللہ پاک نے اسے بات دا تذکرہ فرمایا، اللہ پاک فرمان دینے ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ پاک فرمان دینے 5 چیزاں دا علم اللہ پاک نے کسے نو نہیں عطا فرمایا۔ یہ 5 چیزاں کیڑیاں نے؟ اللہ پاک فرمان دینے ان اللہ عندہ علم الساعہ، پہلے نمبر تے قیامت دا علم اللہ پاک نے کسے نو نہیں دیتا۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، آسمانہ تو برسن والی بارش اللہ پاک نے اس دا علم کسے نو نہیں دیتا۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے پیٹ دے اندر پیدا ہون والا بچہ ہے یا بچی ہے، اس دا جنس دا اللہ پاک نے کسے نو خبر نہیں دیتے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، اللہ پاک فرمان دینے کہ بندے نے آن والے کل دے اندر کی کرنا ہے، اس بات دی اللہ پاک نے کسے نو خبر نہیں دیتے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، اللہ پاک فرمان دینے اے بندے نے زمین دے کس حصے تے انتقال کرنا ہے، اس دی موت زمین دے کس حصے تے آ جانی ہے۔ بندہ ساری زندگی ایک ملک دے اندر زندگی بسر کردا ہے، لیکن اس دی موت دا وقت جیڑی جگہ مقرر ہے اس جگہ تے اٹھا کے لے جاندی ہے۔ اسی اس معاشرے دے اندر زندگی بسر کرنے آ، کتنے ساڑے معاشرے دے اندر ایسے لوگ موجود نے جڑے بیت اللہ دا حج کرن جاندے نے، او
اوتھے موت دا وقت آ جاندا ہے، کیونکہ اللہ پاک نے اس دی موت دا وقت اور فیصلہ اوتھے بیت اللہ دے قریب مکہ شہر دے اندر کیتا ہے۔ جس بندے دا جس جگہ تے موت دا وقت آ جائے گا، وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، اللہ پاک فرماندے نے اس دے وقت نو مؤخر نہیں کیتا جائے گا، جیڑا ٹائم مقرر ہے اس ٹائم تے موت آ جائے گی۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ پاک فرما دے نے ہر نفس ہر زیرو چیز اس نو موت آنی ہے، موت دا ذائقہ چکھنا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، اور دنیا دے اندر جیڑا تسی عمل کرو گے اس دا اجر قیامت والے دن اللہ رب العالمین عطا فرمان گے۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، اللہ پاک نے فرمایا کہ جس بندے نو جہنم دی آگ دے اندر سٹ دیتا گیا، ایک دتکار دیتا گیا، اور جس بندے نو جنت دے اندر داخل کیتا گیا، فقد فاز، یہ کامیاب ہو گیا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، اور نار اللہ پاک نے بات بیان فرما دیتی کہ یہ دنیا صرف دھوکے دا سامان ہے، انسان اس نو اپنانا چاہتا ہے، دنیا دی کامیابی حاصل کرنا چاہتا ہے، لیکن حقیقت اصل کامیابی آخرت دی کامیابی ہے کہ جیڑا بندہ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، جس نو جنت دے اندر داخل کر دیتا گیا وہ بندہ کامیاب ہو گیا۔ اور موت دا وقت سختی دا وقت ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر سورہ قاف دی 19 نمبر آیت دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دے نے وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ، اللہ پاک فرماندے نے موت دی سکرات حق نے، موت دے وقت دیاں سختیاں برحق نے، موت دے وقت اللہ رب العالمین ہر انسان تے سختی آیا کر دیے۔ جس وقت موت دا وقت آندا ہے اس بندے تے سختی آندی ہے جدوں بندہ دنیا دے اندر اللہ اور اس دے رسول دی اطاعت کردا ہے، اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق زندگی نو بسر کردا ہے، تے اللہ پاک موت دے وقت جڑی سختی آندی ہے اس دے اندر تخفیف فرما دیندے نے، موت دے وقت آسانیاں فرما دیندے نے۔ حضرت برا بن عازب فرماندے نے جدوں موت دا وقت آندا ہے بندے تے اس قدر تکلیف آندی ہے، آقا علیہ السلام نے فرمایا بندے دا آخری وقت موت دا وقت اس طرح دا ہوندا ہے، اتنی سختی آندی ہے، اتنی شدت آندی ہے جس طرح ایک چاری دے اوتے ایک کپڑا پھینک دیتا جائے، پھر اس دی ایک نکر پکڑ کے اس نو کھینچ لیا جائے، جس طرح ایک کپڑا تار تار ہو جاندا ہے، اس طرح انسان دے جسم دے اندروں روح نکل دی ہے تے انسان دی ساری زندگی ایک لمحے دے اندر اس دے سامنے آ جاندی ہے۔ یہ موت دا وقت انسان دی پوری زندگی جتنی اللہ پاک نے اس نو زندگی عمر عطا فرمائی ہے، یہ 10 سال نے 20 سال نے 50 سال 100 سال جتنا عرصہ اس کائنات دے اندر گزاریا، آقا علیہ السلام فرماندے نے موت دے وقت ہر چیز اس دے سامنے آ جاندی ہے۔ موت دے وقت اللہ رب العالمین انسان دی ہر چیز جیڑی ہے اس نو واضح کر دیندے نے۔ اگر تے زندگی دے اندر انسان نے اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق اپنی زندگی گزاری ہوئے گی تے موت دا وقت آسانی دا وقت ہوئے گا۔ اگر موت دے وقت سختی اس بندے نو آئے گی جس نے اللہ اور اس دے رسول دی مخالفت دے اندر زندگی بسر کیتی ہوئے گی۔ اور آقا علیہ السلام فرما دینے
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، جامعہ ترمذی کے اندر روایت نقل ہے، بالکل صحیح حدیث ہے۔ آقا فرماندے نے اکثروا ذکر حازم اللذات الموت، آقا علیہ السلام فرماندے نے اے کائنات دے لوگو اپنی موت نو کسرت دے نال یاد کریا کرو، ہمیشہ اپنی موت نو یاد رکھیا کرو، کیونکہ جس وقت انسان موت نو یاد رکھ دائے پھر دنیا دی خواہشات دی کمی ہو جاندی ہے۔ امام ابن قیم رحمہم اللہ فرماندے نے ایک کپڑا بیچن والا شخص ایک بازار دے اندر پھیری لگا کے کپڑا بیچن والا ہے، جس نو عربی زبان دے اندر قماش کیا جاندا ہے، اس دی موت دا وقت آ گیا۔ امام ابن قیم فرماندے نے اے دے ارد گرد اے دے قریبی ساتھی رشتہ دار بیٹھے نے اور اس قماش نو اس شخص نو کہندے نے قل لا الہ الا اللہ، کہ کہہ لا الہ الا اللہ، لیکن اس نے ساری زندگی جیڑی ہے اللہ اور اس نے رسول دے احکامات دا فکر نہ کیتا، مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہوئی، اس نے نماز نو ادا نہ کیتا، رمضان المبارک دے مہینہ آیا، اس نے رمضان المبارک دے روزے نہ رکھے، اللہ پاک نے مال و دولت عطا فرمائی، لیکن اس نے اللہ دے راستے دے اندر خرچ نہ کی تھی۔ امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے اے دے ارد گرد والے لوگ کہندے نے قل لا الہ الا اللہ، تیری موت دا وقت آ گیا ہے، لا الہ الا اللہ پڑھ لے، کیونکہ میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا کہ جس بندے نو موت دے وقت کلمہ نصیب ہو جائے اللہ پاک اس بندے نو جنت عطا فرما دیندے نے۔ موت دے وقت کلمہ نصیب ہونا جنت دے اندر جان دی ضمانت ہے، لیکن امام ابن قیم فرماندے نے ھذا القماش بدرہمین، ایک کہندا ہے فلاں کپڑا 2 درہم دے اندر مل جائے گا، وھذا القماش بعشرۃ دراہم، فلاں کپڑا 20 روپے دے اندر 20 درہم دے اندر مل جائے گا۔ جس بندے نے جس طرح دی زندگی بسر کیتی ہوئے گی قیامت والے دن بلکہ موت دے وقت اسی طرح دا معاملہ دے نال پیش آئے گا۔ امام عطا بن رباح رحمت اللہ علیہ فرماندے نے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ ہر رات دے وقت اپنے قریبی علماء کرام نو کٹھا کریا کر دے، انہاں علماء کرام دے کولو موت دا ذکر سن دے، جہنم دا ذکر سن دے، قیامت دے دن دا ذکر سن دے، اور پھر عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اس قدر رویا کر دے کہ جس طرح سامنے اپنے قریبی دی نماز جنازہ ہے، اپنے قریبی دی کسے دی میت موجود ہے، اپنے کسے قریبی دا جنازہ سامنے پیائے اور رو رو کے بندہ دعاواں کر دائے، اس طرح حضرت عمر بن عبدالعزیز رو رو کے دعاواں کریا کر دے کہ اللہ جہنم دی اگ تو پناہ عطا فرما دے۔ موت برحق ہے، کسے حالت دے اندر موت تو چھٹکارا نہیں، لیکن چند خواہشات دنیا دے اندر انسان دیاں بے شمار خواہشات نے، اگر اللہ پاک نے کسے نو سائیکل عطا فرمایا اے دی خواہش ہے اللہ میں نو موٹر سائیکل عطا کر دے، اگر کسے دے کول موٹر سائیکل ہے وہ گاڑی دی تمنا کر دے، اگر گاڑی ہے تے اس تو بڑی دی تمنا کر دے، اگر کرائے دا مکان ہے اپنے مکان دی تمنا کر دے، اپنا مکان ہے اس نو خوبصورت بنان دے اندر لگ جاندا ہے۔ انسان دیاں خواہشات اتنی لمبیاں نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان نے آقا علیہ السلام نے زمین تے ایک لائن لگائی، اس کے اوپر چھوٹیاں چھوٹیاں لائناں لگا دیتیاں۔ آقا علیہ السلام فرمان لگے اے میرے صحابہ پتا جے اے لائناں کا دیا نے؟ صحابہ کرام فرمان لگے اللہ اعلم و رسولہ، اللہ اور اس دا رسول زیادہ جاندا ہے۔ آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ اے انسان دیا جڑی میں لمبا خط کھینچیا اس کے اوپر چھوٹیاں چھوٹیاں لائناں لگائیاں، اے انسان دیاں خواہشات نے ایک تو بعد دوسری، دوسری تو بعد تیسری۔ آقا علیہ السلام نے فرمایا کہ آدم دا بیٹا اس قدر
ਭੁੱਖਾ अल्लाह ने पैदा फरमाया, अगर अल्लाह पाक इसनू एक सोने दा जंगल, एक सोने दी वादी अता कर देन, ये दूसरे की तमन्ना करेगा। अगर दूसरा अल्लाह पाक अता फरमा देन, ये तीसरे की तमन्ना करेगा। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि आदम दी औलाद दे पेट नू सवाए कबर दी मट्टी तो कोई चीज नहीं भर सकती। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ये छोटियां छोटियां लहना इंसान दियां ख्वाहिशात ने। फिर आका अलैहिस्सलातु वस्सलाम ने दरमियान दे अंदर एक खत खींचिया। आका फरमांदे ने मेरे सहाबा, ये मौत है जड़ियां इंसान दी ख्वाहिशात नू कट देंदी है। इंसान जिस वक्त मौत आंदी है, क्योंकि इंसान गाफल है, खुलिकल इंसान हलुआ, इंसान अल्लाह पाक ने गाफल पैदा कीता। इंसान अपनी ख्वाहिशात के अंदर मगन रहता है। इंसान अगर सफर ते जांदा है, थोड़ा जा वक्त मिले, जहन के अंदर सोचा आनियां शुरू हो जांदियां ने, जिस तरह के मामलात चल रहे ने। अगर बच्चे जवान ने, उन्हां दे रिश्ते, उन्हां दियां शादियां, अगर बच्चे छोटे ने, उन्हां दी तालीम दे अखराजात, हर चीज के मुतल्लक इंसान सोच रहे और ख्वाहिश कर दे, मेरी औलाद सब तो बेहतरीन इसनू मैं रिज़्क दवा, मेरी औलाद इन्हां नू रहन वास्ते सब तो अच्छा मकान दिया, मेरी औलाद इहदे ज़हन दे अंदर जेड़ी ख्वाहिश पैदा होए, इन्हां दी ख्वाहिश पैदा होने तो पहले इन्हां दी मैं चीज सामने लिया के रख दिया। इंसान ख्वाहिशात करता रहता है, लेकिन मौत जड़ी है इंसान दी ख्वाहिशात को खत्म कर देंदी है। और आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, एक दुनिया दी ख्वाहिशात ने, इंसान दुनिया दा माल इकट्ठा करना चाहता है, लेकिन चंद ख्वाहिशात वो होंगियां जेड़ियां इंसान मौत तो बाद करेगा। जदों इससे मौत आ जाएगी, उस तो बाद भी बंदा कुछ ख्वाहिशात करेंगे। आका अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वक्त बात बयान फरमाई, सहाबाए किराम फरमान लगे, अल्लाह दे पैगंबर, दुनिया दी ख्वाहिशात दी ते समझ लग गई कि इंसान दुनिया नू हासिल करने वास्ते ख्वाहिशात करदा है, लेकिन मौत तो बाद जब कब्र दे अंदर जाके लेट जाएगा, मौत तो बाद केड़ी ख्वाहिश करेगा। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, जिस वक्त बंदे दी मौत दा वक्त आ जांदा है, बंदे नू मलाकुल मौत फरिश्ता जेड़ा है बंदे दी रूह नू कब्ज कर लेंदा है। इस दुनिया तो इहदा ताल्लुक मुनकते हो जांदा है, दुनिया दियां सांसां बंद हो जांदियां ने। इस नू कफना के, नहला के, गुसल दे के, कफन पहना के इस नू कब्र दे अंदर उतार दिता जांदा है। आसमाना तो दो फरिश्ते आ जांदे ने, जेड़ा इहदे कोलों हिसाबो किताब लेंदे ने, और सिर्फ कब्र दे अंदर 3 सवाल कीते जांदे ने, मन रब्बुका, मा दीनुका, मन नबियुका, तेरा रब कौन है, तेरा नबी केड़ा है और तेरा दीन की है। ये 3 सवाल। फिर आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अगर दुनिया के अंदर इंसान ने जिंदगी अल्लाह और उसके रसूल के हुक्म के मुताबिक गुजारी होएगी, 3 सवालों के जवाब आ जाएंगे। अगर सुन्नत के मुताबिक अल्लाह और उसके रसूल के हुक्म के मुताबिक जिंदगी ना बसर की थी, इन्हां सवालों के जवाब ना होंगे और जन्नती बंदे की तरफ कब्र के अंदर जन्नत के अंदरों एक खिड़की खोल दी जाएगी। जहन्नमी बंदा जेड़ा है, जिन्हें जहन्नम जिहदे लिख दी गई है, ऐसी कब्र के अंदर जहन्नम की तरफ एक खिड़की खोल दी जाएगी और उस वक्त इंसान ख्वाहिश करेगा। अल्लाह पाक ने इन्हां दियां इंसान दियां मौत तो बाद दियां ख्वाहिशात कुरान के अंदर सूरतुन नबा के अंदर जिक्र फरमाइया। पहले नंबर ते बंदा ख्वाहिश करेगा, या लैतनी कुन्तु तुराबा, अल्लाह काश कि अल्लाह पाक मैनू मिट्टी तो पैदा ही ना फरमांदे, अल्लाह पाक इस दुनिया के अंदर मैनू पैदा ना फरमांदे। कुन्तु तुराबा, मैं मट्टी रहिंदा, मट्टी तो मैनू इंसान ना बनाया जांदा। फिर सूरतुल फजर दे अंदर अल्लाह पाक ने बंदे दी दूसरी ख्वाहिश, मौत तो बाद जेड़ी दूसरी ख्वाहिश है, इसका जिक्र कीता, या लैतनी कद्दमतु ली हयाती, ऐ काश अल्लाह पाक मैनू जिंदगी अता फरमांदे और आखिरत की जिंदगी वास्ते मैं कुछ तैयारी कर लेंदा। कब्र दे अंदर ख्वाहिश करेगा कि अल्लाह मैनू होर जिंदगी देंदे ते मैं अपने आखिरत दे दिन की तैयारी कर लेंदा। और सूरतुल हाका दे अंदर अल्लाह पाक फरमांदे ने, या लैतनी लम ऊता किताबिया, बंदा ख्वाहिश करेगा कि आज दे दिन
اے کاش مینوں نامہ اعمال پکڑایا ہی نہ جائے، کیونکہ انسان نے دنیا دے اندر جڑے اعمال کیتے نے اینو جانن والا ہے، اور بندہ خواہش کرے گا کہ اللہ پاک مینوں اج دے دن نامہ اعمال ہی نہ پکڑاؤن۔ پھر سورۃ الاحزاب دے اندر اللہ پاک نے فرمایا یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول، اے کاش میں اللہ اور اس دے رسول دے دنیا دے اندر اطاعت اور فرما برداری کر لیندا، اے کاش مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہوندے میں غفلت دے اندر وقت نہ گزاردا، مسجد دے اندر اذان ہوندے اپنے کام نو چھوڑ کے میں مسجد دے اندر آ کے اللہ دے سامنے اپنے سر نو جھکا لیندا، میں دنیا نو راضی کرن واسطے اللہ تے اس دے رسول دیاں مخالفتاں نہ کردا، میں دنیا دے اندر اپنے رشتہ داراں نو راضی کرن واسطے اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں نہ کردا۔ اللہ پاک نے سورۃ الکہف دے اندر اعلان فرمایا یا لیتنی لم اشرک بربی احدا، اے کاش میں اللہ دی ذات دے نال شرک نہ کردا، اللہ نو وحدہ لا شریک من لیندا، مینوں اگر کسی چیز دی ضرورت پیندی میں اللہ دے در تے آ جاندا، میں اپنی زبان دے اندروں تے بات کیا کردا سا ایاک نعبد و ایاک نستعین، اے اللہ تیرے کولوں ہی مدد منگنا، اے اللہ تیری ہی عبادت کرنا، اے کاش میں اللہ دی عبادت دے اندر مگن ہو جاندا، اے کاش میں اللہ دی توحید نو اپنا لیندا، میں اللہ دے نال شرک نہ کردا۔ سورۃ الفرقان دے اندر اللہ پاک نے بندے دیاں خواہشات دا ذکر کردیاں ہویا فرمایا یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، اے کاش کہ میں اللہ دے رسول دے راستے تے چل پیندا جنہ چیزاں دا حکم میرے محبوب پیغمبر نے دیتا، اے کاش میں اس راستے تے چل کے اللہ اور اس دے رسول نو راضی کر لیندا، اج میں کامیاب ہو جاندا، وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، اج مینوں جنت دے اندر داخل کر دیتا جاندا، وَيَا لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا، اے کاش کہ میں فلاں بندے دا دوست بن جاندا جڑا 5 وقت مسجد دے اندر جا کے نماز پڑھدا سی، اے کاش میں اس بندے دے نال یاری لا لیندا جڑا اللہ اور اس دے رسول دے احکامات دی تابعداری کردا سی، اے کاش میں اس بندے نو اپنا دوست بنا لیندا جڑا اللہ دی مساجد دے نال محبت کرن والا سی، اے کاش میں اس بندے نو اپنا یار بنا لیندا جڑا بندہ لوگاں دے اندر خرچ کرن والا سی، اے کاش میں ایسے بندے نو اپنا یار بنا لیندا جڑا قرآن دے نال محبت کرن والا سی۔ اے بندہ موت تو بعد اللہ دے کولوں خواہشاں کرے گا، لیکن اللہ پاک فرمان گے اے میرے بندیا میرے فیصلے اٹل نے، میرے فیصلیاں دے اندر تبدیلی نہیں آ سکدے، میں جڑا فیصلہ کر دیتا ہے وہ اٹل فیصلہ ہے، دوبارہ دنیا دے اندر جان دا موقع نہیں مل جائے گا، دنیا دے اندر جان دا دوبارہ مہلت نہیں ملے گی، اے اللہ پاک دا فیصلہ ہے۔ اللہ پاک نے جڑی مہلت دیتی اس مہلت تو فائدہ نہ اٹھایا، اللہ اور اس دے نافرمانیاں دے اندر اپنا وقت گزاردا رہیا، زندگی دی خواہشات اور موت تو بعد یہ انسان دیا خواہشات دنیا دے اندر اگر کوئی تھوڑا جا دیندار بندہ ہے اس دی خواہش ہوئے گی کہ اللہ پاک مینو جنت عطا فرما دین۔ اگے بھی یہ بات میں کیا کرنا کہ ہر انسان چھوٹا ہے بڑا ہے بچہ ہے نوجوان ہے، اگر مرد ہے عورت ہے مسلمان ہے غیر مسلم ہے، ہر بندہ یہ چاہتا ہے، کیونکہ موت کسی کا اختلاف نہیں، ہر بندہ یہ چاہتا ہے کہ موت تو بعد مینو کامیابی مل جائے، موت تو بعد مینو جنت مل جائے۔ اگر کوئی چوریاں ڈاکے کرنے والا ہے وہ بھی اللہ دے کولو جنت دا طلبگار ہے، اگر شراب پین والا ہے وہ بھی اللہ دے کولو جنت دا طلبگار ہے، اگر کوئی زنا کرنے والا ہے وہ بھی اللہ دے کولو جنت دا طلبگار ہے، اگر کوئی بے نمازی ہے وہ بھی اللہ دے کولو جنت دا طلبگار ہے۔ کائنات دا ہر فرد و بشر اللہ دے کولو جنت دا طلبگار ہے، لیکن جنت صرف اس بندے نو ملے گی جیڑا بندہ اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کرنے والا ہوئے گا۔ اور جنت
जिस दे मुतल्लक अल्लाह पाक ने जन्नत दियां नेमतां गनाइयां। जन्नत बड़ी खूबसूरत है और किसी पंजाबी दे शायर ने जन्नत दी मंजर कशी इस अंदाज नाल कीती। विच जन्नतां दे अजब नजारे होणगे, विच जन्नतां दे अजब नजारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। विच जन्नतां दे अजब नजारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। भुनी होई मच्छी दी मेहमानी होवेगी, हमेशा रहन वाली उथे जवानी होवेगी। जैके मच्छी दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजब नजारे होणगे। दाढ़ी मुछ कोलों शक्ल बेनियाज होवेगी, दाढ़ी मुछ कोलों शक्ल बेनियाज होएगी। जन्नत दे अंदर अल्लाह पाक ने 60 हाथ कद अता फरमाना है, ना मुछा होणगियां ना दाढ़ी होएगी। बिल्कुल इसे तरह कि जिस तरह बंदा जवान हुंदा है अले दाढ़ी मुछ नहीं आई, उस तरह दी अल्लाह पाक जिंदगी अता फरमानगे। दाढ़ी मुछ कोलों शक्ल बेनियाज होवेगी। हुसन नबी यूसुफ दा ते दाऊद दी आवाज होवेगी। 32 सालां दे जवान उथे सारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। विच जन्नतां दे अजब नजारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। खांदे उथे वन ते सवन्ने फल होणगे, खांदे उथे वन ते सवन्ने फल होणगे। सोने चांदी दियां इट्टां दे महल होणगे, खांदे उथे वन ते सवन्ने फल होणगे। सोने चांदी दियां इट्टां दे महल होणगे। मौजां लेंदे उथे रब दे प्यारे होणगे। जे कोई लेटिया ते लेटिया ही खाई जाएगा, जेड़ी नेमत चाहेगा ओ पाई जाएगा। ओहो मिलेगा जो सोचां दे अशारे होणगे। विच जन्नतां दे अजब नजारे होणगे। वाकूलु कौली हाज़ा अस्तगफिरुल्लाह ली व लकुम।